پاکستان ولوں چین تے روس سمیت کئی دوجے ملکاں کولوں کورونا ویکسین خریدن لئی گل بات دی شروعات کر دتی گئی اے۔ معاون خصوصی ڈاکٹر فیصل سلطان نے آکھیا اے کہ جنوری 2021 توں مارچ 2021 تک پاکستان وچ کورونا ویکسین موجود ہووے گی۔ روس نے اپنی ویکسین دا استعمال وی شروع کر دتا اے تے چین دی ویکسین وی اپنے آخری ٹرائل دے مرحلے وچ اے۔ پر ڈاکٹر فیصل سلطان ہوراں دا آکھنا اے کہ جیہڑی ویکسین وی پاکستان خریدے گا، اوہنوں چنگی طرح چیک کر کے خریدیا جائے گا۔ حکومت پاکستان نے 150 ملین ڈالرز دی رقم ویکسین خریدن لئی پہلاں ہی مختص کر رکھی اے تے ڈاکٹر فیصل سلطان ہوراں دا آکھنا اے کہ ضرورت دے مطابق ایس رقم وچ اضافہ وی کیتا جا سکدا اے، پر ایہہ ویکسین حکومتی پالیسی دے مطابق سب توں پہلاں فرنٹ لائن ہیلتھ ورکرز نوں لائی جائے گی تے فیر زیادہ عمر دے شہریاں نوں لائی جائے گی۔ عام شہریاں تک ایہہ ویکسین تیسرے تے آخری مرحلے وچ اپڑے گی، جیہڑا کم اندازے دے مطابق مئی یا جون 2021 دے مہینے چ ہو سکدا اے۔ یعنی جون 2021 تک ہر پاکستانی تک ویکسین پہنچ جائے گی تے اودوں تک کورونا توں بچ کے رہنا، حکومت تے نہ رہنا۔